اکٹھی ہو چکی ہیں لکڑیاں، رسی خریدی جا چکی، اور کسی دروازے پہ ایک دن چراغاں ہونے والے، کہیں ایک تازیانہ نغمائے جبر سلاطیں گانے والا، رخ تقدیس پر تحریر ہوگا نیلے ابجد سے کہ اس بستی کا عادل حکمراں مٹی میں سویا، اور اس کی واحد و یکتا نشانی مٹنے والی ہے۔ سر لاہوت بیت الحزن کی تعمیر جاری ہے، ادھر روزے کے گنبد کا ہرا ہریالا رنگ اپنی تمازت کھونے والا، سیاہ شب ہونے والا، سنہری جالیوں کے پار کوئی رونے والا۔ قرآن تے من دے پینے بس ایک آیت تطہیر نہیں من دے۔ بابا تیرے قرآن تے کاری تیری تحریر نہیں من دے۔ بابا بیٹھے نے کرسیاں تے میں جان گئی ہاں اس رب دے لوکی ہن میری توقیر نہیں من دے۔ بابا تیرے قرآن تے کاری کر دے رے منادی من نے آخر قربانو پر زہرانو دی تفسیر نہیں من دے۔ بابا تیرے قرآن تے کاری جیوے یہ پہلا کوفہ در کھول دے نہیں میرے لئی من کل تو دی تیری تقریر نہیں من دے۔ بابا تیرے قرآن تے کاری تیری تحریر نہیں من دے۔
رسیاں نہ گل چ پاؤ داماد نبی دا من لو جے حیدر نو وسیع تے ویر نہیں من دے دی خاطر باغے فدق دی خاطر زہرا نوروا کے لوکاں دسیا نعرہ تکبیر نہیں من دے قرآن تے من دے پینے بس ایک آیت تطہیر نہیں من دے